اچھا، یہ گھر آپ کو اندر سے دکھائیں گے، آپ حیران رہ جائیں گے کہ 1947 کو سکھ فیملی نے ابھی بنایا ہی تھا کہ پارٹیشن ہو گئی اور ان کی فیملی یہاں سے چلی گئی۔ تسی تھوڑا دسو کہ ایہہ جدوں ونڈ ہوئی اے تے بنیا ای سی ہلے؟ تیار، بالکل تیار ہویا ای سی۔ اچھا۔ ہاں جی، رہائش نئیں ہلے، تقریباً ہلے آؤن ای ڈیا، رہائش مکمل نئیں ہوئی ایہدے وچ۔ تے ونڈ ہو گئی۔ ونڈ ہو گئی۔ ایہدا مطلب اسیں کہہ سکدے آں کہ اوہناں بڑی محنت نال بنایا، لیکن رہنا نصیب نئیں ہویا۔ رہنا نصیب نئیں ہویا تے جیہڑے رہندے نیں اوہناں نوں سانبھنا نصیب نئیں اوہناں نوں۔ اوئے ہوئے، ویکھو جناب، ایہہ گھر اک تسی اندر آ کے کدی ویکھو۔ 1947 دا بنیا تے ایہہ دس رہے نیں بھائی، کہندے نیں کہ ایہہ ایہہ ویکھو، ایہہ دروازہ اے نا۔ ہاں جی۔ ایہہ دوہاں سائیڈاں تے کھڑکیاں نیں۔ گرمی جنی مرضی اے، کدی ایتھے گرمی محسوس نئیں ہوئی۔ اچھا۔ ہاں جی۔ واہ۔ بڑی ہسٹری تباہ کرتا نیں غریباں نے۔ تے سارے دروازے انج ای بنے آ، تو اندر۔ ایہہ ویکھو جی، مکان ایڈا کو بہترین اے کھوتے دے۔ ایہہ ہن جیہڑا مرضی چھڈے، کوئی جو مرضی ایتھے کرے جی۔